جدو نبی پاک نو مکے والیاں نے تنگ کیتا ہے، پریشان کیتا ہے، ظلم و ستم کیتا ہے، جینا دبر کیتا ہے، کتے میرے مصطفیٰ دے رستے دے اندر کانٹے بچھائے نے، کتے سر دے اوپر کوڑا کرکٹ پھینکی ہے، کتے سجدے دی حالت دے اندر اونٹنی دی بچے دانی نو پیٹھ مبارک دے اوپر رکھ دیتا ہے، کتے میرے مصطفیٰ دے خباب بن ارد نو سولی تے لٹکا دیتا ہے، کتے میرے آقا دے پروانے بلال نو تاپ دیاں انگاریاں تے لٹایا ہے، کتے میرے مصطفیٰ دی زنیرہ دیاں اکھیاں کٹ دیتیاں گئیاں نے، اینا تنگ کیتا ہے، اینا پریشان کیتا ہے۔ اللہ پاک نے نبی پاک نو مدینہ پاک دے والے ہجرت کرن دا حکم دے دیتا ہے۔ انج رات دا وقت دے نبی پاک مکہ پاک چو ہجرت فرما رہے نے، انج میرے آقا مڑ کے مکے والے ویکھ کے آندے نے، مکہ میں محمد نو تیرے نال پیار بڑھائے۔ حضرات جتھے انسان نے بچپن گزاریا ہوئے نا، جتھے لڑکپن گزاریا ہوئے، جتھے نوجوانی دے ایام گزارے ہون، او نہ گلیاں دے تے ککھاں نال بھی پیار ہویا کردا ہے، اے تے پھر بھی مکہ پا کے میرے آقا فرماندے نے، مکہ تو رب دی زمین تے مینوں سب تو زیادہ پیار آئے ہیں، لیکن میں محمد کی کراں، مینوں تیرے رہن والے ایتھے رہن نہیں دیندے۔ مکہ پاک دے نال محبت دا اظہار کیتا ہے نبی پاک علیہ السلام نے، اس واسطے ہر او چیز جدے نال میرے مصطفیٰ نو پیارے بولو او دے نال امتی نو بھی پیار ہونا چاہیے کہ نہیں؟ اللہ دے حبیب نال جی پیار ہونا، اللہ دے حبیب نال جی پیار ہونا چاہیدہ، اچھا سچا سوچ دا معیار ہونا چاہیدہ، اس دا پسینہ میں کے وانگ کستوریاں سیاں نہ جان ساڑے کولوں او دیاں دوریاں، سونے دے شہر وچ گھر بار ہونا چاہیدہ، اللہ دے حبیب نال جی پیار ہونا چاہیدہ، اچھا سچا سوچ دا معیار ہونا چاہیدہ۔ حضرات توجہ فرماؤ، مکہ پاک دے نال نبی پاک نو پیار محبت، اور سانو سب نو بھی انشاءاللہ مکہ پاک دے نال بولو بولو کی ہے پیار۔ آؤ